دوہڑے دی فرمائش ہوئی ہے جناب فرخ سلطان صاحب، توں آکھیں تاں تیرے نال امنا، اوہدے جا کے قدمیں ڈھاساں۔ حاجی ناصر، ساری زندگی رسن دا ناں نہ لیساں، انج قسم خدا دی کھاساں۔ اوہدے مکھ مہتاب نوں ویکھن لئی، مہر ارشد ترکڑا رہی۔ اوہدے مکھ مہتاب نوں ویکھن لئی اوہدے دو ویری صفدر جاساں۔ میں آں کملا ہجر دی سولی تے ساری زندگی ٹنگیا رہساں۔ بڑی مہربانی صاحب۔ میں آں کملا جی ہجر دی سولی تے ساری زندگی ٹنگیا رہساں۔ جی، جیڈے گھول انھیر مصیبتاں دے، ڈیوا سنگت دا سگنا بجھ نہیں۔ بھل کائی نہ آٹے سانگیاں آلے، وین پانیوں سکدے گجھ نہیں۔ ہکو صفدر تے احسان چا کر، دشمن دے پیار اچ رجھ نہیں۔ کتے نسلی ہلکے ہو جاون، پر سائیں نوں آہدے کجھ نہیں۔ بڑی مہربانی۔ ہتھیں چاہت دی سم سام نہ رکھ، میرا ذہن ای ڈھیر مقام نہ رکھ۔ توں خود نوں چن بدنام نہ رکھ، میرے سامنے بھر کے جام نہ رکھ۔ میرے نال توں اج دی شام نہ رکھ، میرے عارضی جئے ایام نہ رکھ۔ ڈھڈوں کافراں نال کلام نہ رکھ، جے سجن جناب دے رنج ہوندن توں صفدر نال سلام نہ رکھ۔ دوستو، جیہڑے شاعر نوں ہن میں سدیندا پیاں، بڑا مہنگا تے بڑا تھوڑا پڑھن والا اور مسے مسے آون والے، انہاں دے آون توں پہلے انہاں دا دوہڑا، میرا غربت نال نکاح کوئی نہیں، مہر ارشد نال صاحب۔ گئی چھوڑ امیر ہو ونجنا۔ بہوں مہربانی ناصر صاحب۔ میرا غربت نال نکاح کوئی نہیں، گئی چھوڑ امیر ہو ونجنا ہے۔ میں انشاءاللہ وس پونا ہے، اچی جاگیر ہو ونجنا ہے۔ جداں وسدا ویکھ فراز علی ہوئی، ظفر انجم صاحب، جداں وسدا ویکھ فراز علی ہوئی، تیرا ٹھیک ضمیر ہو ونجنا ہے۔ ارشد، تساں نفرت نوں دفنا سکنا ہے، ساڈے مگر فقیر ہو ونجنا۔ جناب میاں اللہ دتہ فراز کانجو صاحب۔